ایک منٹ ذرا کھڑے ہونا، ایک منٹ بانیاں مجلسوں کھڑے ہونا، میرے نہیں ویکھنا،
مجمل ویکھنا بندہ توسی لب کدنا جڑا حسین دماغ میں شیا زنجیر لینا حسین دی ماں دی عظمت تے سرے لا جاوے جتنے کیمرامین ہو کیمرا روٹیٹ کر رکھ کمانا بندہ لب کدنا جڑا محمد ان کے حسین دماغ میں شیا زنجیر لینا ہوے محمد دی پاک دی عظمت تے حسین دی پاک ماں دی عظمت تے سرے لا جاوے سارا پیڑار کھڑکدا ہے حقدار نہیں ہوندا ایک کتا ایک ولن پاک محمد دی پاک دی دیندا تے پھونگا اصل لئی تے اکھ دے پاک چلن کر کے مشرا دلان کر چلے کر کر آنا چاہ رہا بندہ لبڑا كاميرا كمانا بدار اٹکدا دے حق دا نہیں ہوندا تھوڑی آواز نال سنن والا تو اج رسالت تاکیا پکھا میں تے فتوی کوفے دے تشیا دلا فتک دے لٹیرے بل پدا پیا میں بسم اللہ کراں دیو سارے دا پروگرام دوبارہ پڑھئے ہاتھ کھڑا کرو جنہاں دا پروگرام دوبارہ پڑھئے تو اجرے رسالت تاکیا پکھا میں تے فتوی کفر دے تو شیعہ دلا وے فتک دے لٹیرے مل پدا پیا تینوں چور سارے